الحمد لله الذي ابدع الافلاك والاردين والصلاه والسلام على من قال كنت نبيا وادم بين الماء والتين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات صدق اللہ مولانا العظیم. حضرت علامہ قاری بتی اللہ صاحب, علامہ قاری شیر زمان صاحب, علامہ قاری محمد یوسف صاحب, علامہ قاری حاکم صاحب, علامہ حافظ لال صاحب اور حاضرین ذی احترام, سب تو پہلے میں میلاد کمیٹی دے اراکین قاری متی اللہ صاحب ان سب کی خدمت ہدیے تبریک و تحسین پیش کریں کہ بڑی محبت دے نال, ذوق دے نال غالباً 15-16 سال تو یہ خوبصورت محفل یہ سجن دے چلے آ رہے. تھوڑے ذہن چ خیال آسی بھی اسی کری اس گل, اس گئے گزرے دور چ جس ویلے لوگ گویاں بلا کے اپنے واسطے فخر محسوس کریں گے, کرکٹ میچ کروا کے فخر محسوس کریں گے, والی بال میچ کروا کے فخر محسوس کریں گے, خوش بخت او آدمی جیڑا اپنے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا ذکر کرا کے تے اپنے واسطے سعادت دارین دا باعث سمجھیں گا. اللہ صاحب آتے بیان میں تقریر بڑی لمبی کرنی, تقریر ہوں دی عوام دے ذوق دے مطابق, مارے چشتی صابری ذوق ہے, اساں ذوق والے لوگ ہیں, اگر تہارا ذوق رہا تو تقریر لمبی نہیں تھی, جنہیں تہارا ذوق چل سی انہیں تقریر چل سی. یہ چونکہ محفل میلاد محفل نعت ہے, ویسے بھی اہل سنت دی ہر محفل دا موضوع ہوں اپنے آقا و مولا دی تعریف. اللہ رب العزت نے قرآن اچ فرمایا کہ تلک الرسل فضلنا بعضهم على بعض, کہ اے جڑے رسول اساں یکے بار دیگرے انسانیت دی ہدایت واسطے بھیجن, اس سارے شان اچ برابر نہیں. فرمایا اساں بعض و بعض تے فضیلت عطا فرمائی, انہاں چ کچھ ایسے ہیں کہ جنہاں نال اساں بغیر واسطے فرشتے دے ڈائریکٹ کلام فرمایا. تو فرمایا کچھ ایسے بھی ہیں کہ ہم کلام ہومن والے نالوں انہوں دے اساں کئی درجے بلند فرما چکے. ان مفسرین آ دین کہ منہم من کلم اللہ, کہ کچھ او ہیں کہ جنہ نال اللہ تعالی بغیر واسطے فرشتے دے ڈائریکٹ کلام فرمایا, اس تو مراد موسیٰ کلیم اللہ دی ذات ہے. تے ورافا بعدہم درجات, تے کچھ ایسے بھی ہیں کہ ہم کلام ہومن والے نالوں اساں انہوں دے کئی درجے بلند فرمائیں, اس تو مراد تیرے میرے آقا جناب محمد مصطفیٰ دی ذات والا صفات ہے. پھر غور فرمائیں, اللہ تعالیٰ فرمایا اساں انہوں دے کئی درجے بلند فرمائیں, یہ نہیں فرمایا کہ اساں 4 درجے 6 درجے 50 درجے 100 درجے بلند فرمائیں. اہل ذوق علماء آدھن کہ رب مطلق درجات ذکر کر کے اشارہ فرما دیتا اس عالم عدد وچ کوئی ایسا عدد ہے ہی نہیں جیڑا میرے یار دے درجیاں دی تعظیم کر سکے. پھر موضوع ہی آ گیا, ویسے تو بڑے کروڑا مخلوق خدا پیدا کیتی, نبی اور رسول بھی 1,24,000 جکم بیش آئے, لیکن اسا اہل سنت والجماعت دا عقیدہ ہے کہ کوئی نبی یا کوئی عام انسان تو اپنی جاتے رہے نا, نبیاں رسولوں چ بھی کوئی ایسا نہیں کہ جیڑا اساں دے آقا دی مثل تے آقا دی شان دے برابر ہوئے. ہن تو اگر آقا دی شان دیکھنی ہو نا تو آؤ تن میں بیت المقدس وچ گنواں, 1,24,000 انبیاء دا اجتماع ہے, سارے منتظر ان کے کس ویلے آمنا دلال آوے اساں انہاں دی زیارت کراں تے انہاں دے پیچھے نماز پڑھاں. تے منظر کیا ہو سی کہ انبیاء منتظر ہیں, شہرہ دا جنو اقصی چ پہنچے سی آمد پہ آ رہے, کھڑے سن نبی انتظاری چ سارے,